35 سال ہو گئے نیں توں نہیں بولی، ہن تے بول امی توں۔ کاکا، توں ہن آودا شادی دا نا کڈھ دے ذہن چوں خیال۔ انج بیٹھا جیویں گلی نکر کتا بیٹھا ہوندا اے۔ کتا بیٹھا اے۔ مینوں کڑی بھاویں شاپر چ پا کے لیا کے دیو، مینوں لیا کے دیو، میں تاں جانا، میں، سمجھ آئی گئی نا؟ نشئی بن گیا اوہدی خاطر۔ میرا تے دل کردا کسے نوں 15 روپے دے کے نا تینوں مروا دیاں میں۔ اللہ کرے تینوں کدھرے پوے، ساڈے سکون آوے، تیرے منڈے نوں پوے، تسی ساڈا پورا محلہ۔ میں کہیا کڑی نے کہیا توں پستول کڈھیا، میرے بندے دی تُنی تے پستول ماریا۔ او مائی، ایہو جہی گل نہیں ہوئی۔ میں پستول نہیں کڈھنی۔ او کدوں، میں ہن ایہہ وی نسوارا کراں، دس۔ اوئے ہوئے ہوئے۔ گھنٹہ ہو گیا تہاڈے دوواں دی میں بک بک سنن ڈیا، چپ کر کے رہوو۔ کی بک بک سن لئی تسی ابا جی؟ ہے گل کرن والی؟ میرا دماغ نہ خراب کرنا، میں تہانوں دساں۔ تیرا اگے ای خراب اے، اتوں تیری ماں دا وی خراب اے۔ میری منگنی توڑتی تسی۔ تیری منگنی میں توڑی اے؟ تے ہور کیہنے توڑی اے؟ او جا کم کر جا کے، تیری ماں نوں نہیں گلاں کرنی چاہیدی فالتو اتھے۔ اوہ تے فالتو ٹٹر لائی رکھی ایہنے۔ کی ٹٹر لائی؟ ہاں، ایہنے کیتیاں اینیاں گلاں۔ ہن بولدی نہیں پئی۔ میں اگے کدی بولی آں؟ نا، نا۔ جیہڑا ہن بولاں، ہن رہ کی گیا اے؟ ہیں؟ جیہڑا میں بولاں گی؟ سانوں تاں اتھے توں بے عزت کرا کے لے آیا ایں۔ 35 سال ہو گئے نیں توں نہیں بولی، ہن تے بول امی توں۔ کاکا، توں ہن آودا شادی دا نا کڈھ دے ذہن چوں خیال۔ ایہہ سہرے تینوں لگنے نیں، واجے ایس موجی دے وج جانے نیں۔ ہائے، ہاں۔ کدوں ایہو جیہا وقت آؤنا اے؟ میرا کیوں نہیں ویاہ کر ہوندا؟ میرا کیوں نہیں ویاہ ہون دیندا؟ مینوں دس۔ اچھا وی کیویں؟ کی مسئلہ اے؟ مینوں دس دے، توں دس دے کیویں چاہنا ایں؟ اگوں تاں اینوں نال ای نال جائیے تے فیر ای ہووے گا۔ میں نا، میں ہن ای ٹر جانا۔ ٹر جا، دنیا توں ای ٹر جا، میں تے کہنی آں۔ نہیں، منگنی ٹٹی کیوں؟ مینوں پہلے دسو۔ میرے مامے دی کڑی سی، کی وجہ؟ مینوں پہلے دسو کیوں ٹٹی اے؟ میں اوہدے نال پیار کرنا۔ مینوں کی پتہ اے؟ ہیں؟ تینوں پتہ ای کوئی نہیں؟ سارا شجرا تے اوہناں دے سامنے تیرا پیا۔ اگلیاں نے پیندی سٹ کے، بھین تینوں اس گل دا پتہ اے، ایہنے جیہڑی دوسری رکھی، اوہدے نال نکاح وی کیتا سو کہ ایویں ای اوہدے نال ٹریا پھردا؟ ساڈے تے توں منہ تے کالک مل دتی بجوا۔ شرم تے حیا نہیں آ۔ ویکھدا کی ایں وے؟ کنے کیتا نکاح؟ ہیں؟ کنے نکاح کیتا؟ اوہناں نے کہیا کہ ایہناں نکاح وی کیتا کہ اوویں منہ کالا کردا پھردا۔ اوئے، اوہ گلاں ایویں چھڈن ڈئے نیں، توں اوہناں دی گلاں چ آ گئی۔ ساڈا ویاہ نہیں ہون دیندا، آپ ایہنے باہر وی رکھی اک امی۔ اوہی تے میں بھونکدی پئی آں، میں کہہ تے دتا پہلے۔ ویکھ، ایہنے نہ کیتی ہووے عاشقی مشوقی تے واش روم چ گانے گاوے، میں آج ملنے آ رہا ہوں، تیاری رکھنا۔ ایہہ عمر ہے گانے گان والی؟ دس مینوں۔ اوئے میرے بچیا۔ 15 دن رہ گئے نیں تہاڈے واپسی جان تے، تے تسی گانے گاؤندے۔ ہور تے ہور کاکا، کل سوٹ میں ویکھیا ایہدے بیگ دے وچ نواں لش لش کردا۔ اوہ کیہڑی بےبے واسطے سی؟ اوئے اپنے واسطے بنوایا، عید والے دن پانا اے۔ ہائے میں مر گئی، پھلاں والا سوٹ۔ ہاں، بڑھیاں والا کلر۔ اوہ کتھوں آ گیا ساڈے گھر؟ ہائے میں مر گئی، جیہڑا اوہدے واسطے لجانا سی۔ کیہڑا، کیہدے واسطے لجانا سی؟ واسطے۔ او جا کم کر۔ جا۔ جے تیرا لحاظ نال توں پیو نہ نا ہوندا، تے اج جیویں اوہ میرا بچہ دکھی اے، تیرے ہتھیں بکی پے جاندا۔ ایتھے چھتر پیندے تینوں محلے چ وی۔ کڑیاں ویکھدا پھردا اے، اوہ قبراں دے ڈیزائن ویکھ، جنی تیری عمر ہو گئی اے۔ یار، کیہڑیاں کڑیاں؟ نہیں، مسئلہ کی ہویا؟ میری منگنی کیوں توڑی توں؟ پترا، مینوں کی پتہ کیویں ٹٹی اے؟ ہائے، تینوں تے پتہ۔ کیویں؟ تیرا ہی ہویا سارا، توں ہی کیتا ابا، میں تینوں دساں۔ اوئے ہوئے ہوئے، نہیں بچیا، میں کچھ کیتا؟ آہ تیری ماں دی جیہڑی لفڑ لفڑ گلاں کردی اے نا، ایہنے اوتھے کوئی گل کھولی اے تے گل اوتھوں ودھی اے۔ میرے تے نہیں ودھی، اوہ تیری گل توں ودھی۔ اوہنے نال ای مینوں جاندیاں ایہی گل کیتی۔ بھین، اوہ بڑھی نال ویاہ کر لیا سو کہ اوویں ای منہ کالا کردا پھردا۔ مینوں ایہہ دس، کڈی شرمندگی دی گل اے۔ او میری گل سن، بی بی بھینا، او ہاں، وے تیرا خانہ خراب۔ چلو، ایہہ تے جان چھٹی، ایہہ تے جان چھٹی۔ ایتھے کی کہواں، محلہ ایتھے سنے گا تے کی کہوے گا تینوں، گٹوا جیہا۔ بھین کہہ تا ایہنے تینوں، ہن ایہہ جان چھٹی، میں تینوں دساں۔ اوئے، انج نکل گیا منہ۔ نکل گیا۔ بھین کہنا کوئی نہیں۔ ایہہ اگے تیرے کول جان چھڑانا چاہندا، سمجھ آئی اے نا؟ جے میری منگنی نہ نا ہوئی تے میں ستے پئے میں تیری لت وڈھ دینی۔ میں ڈائریکٹ تیرا ہن نکاح ای کاکا کرنا ای، بھاویں ایہدا منہ بنھ کے جاواں گھر۔ اینوں ہن میں نال جانا ای کوئی نہیں۔ اینیاں چاواں نال میں چیزاں بنائیاں نیں، میرا کی قصور اے؟ جو مرضی کر لو، تیرا ویاہ پترا میں ای کرنا۔ اک چھڈ، میں تیرے دو دو ویاہ کراں گا۔ ہائے وے تیرا خانہ خراب وے، تیریاں قبر چ لتاں وے، توں ویاہ دو دو کردا پھرنا ایں اپنے۔ آ ستا سوں جاویں، آ بیوہ ہوواں میں، آ محلے والے آ کے رات نوں روٹیاں دین مینوں۔ جو مرضی ہووے، مینوں کڑی لیا کے دے، میں نہیں جانا۔ اوئے اوئے، اٹھ پیا اے، اٹھ پیا اے۔ نہیں، مینوں نہیں پتا۔ او توں تے چھوٹا ہوندا نہیں ہے بیٹھا چنگا لگدا، ہن لگن ڈیا ایں۔ اے ویکھ لے، امی ویکھ رہی نا توں ابے نوں۔ انج بیٹھا جیویں گلی نکر کتا بیٹھا ہوندا اے۔ کتا بیٹھا اے۔ مینوں کڑی بھاویں شاپر چ پا کے لیا کے دیو، مینوں لیا کے دیو، میں تاں جانا، میں، سمجھ آئی گئی نا؟ او کڑی اے کہ سبزی اے، شاپر چ پا کے لیا دئیے تینوں؟ سبزی اے، مینوں نہیں پتا۔ میری گل سن، میں تینوں کہنا پیا بندہ بن، اٹھ پیا، سانوں وی بہن تے مجبور کیتا ای۔ میں تینوں کہنا پیا، جتھے کہے گا میں کراواں تیرا ویاہ۔ منگنی کیوں توڑی، مینوں پہلے ایہہ دس، کی وجہ بنی توں؟ تیری اماں نے کوئی راز فاش کیتا اوتھے؟ کیہڑا؟ ایویں جھوٹا الزام میرے تے لا دتا۔ اے ویکھ لے اماں، اے ویکھ رہی اے نا توں، توں سر پھڑ کے بیٹھی رہ توں، ہیں؟ دل ای نہیں کردا اینوں ویکھن تے، سارا دن منحوس جاندا اینوں ویکھ لواں تے۔ میں آہنی آں، میرے پتر دی منگنی ٹٹ گئی، میں ایسے گلوں ایتھے ای بیٹھی چنگی، تسی جاؤ گھر، جا کے وی کل کل ایہی پینی اے۔ ہاں، ایہہ مینوں پتہ اے گل چھیتی نہیں مکنی، جنی دیر میرے پتر دا ویاہ نہ ہویا۔ توں ایہنوں جان دے، میں تینوں نواں ابا لے دیاں گا۔ ہاں، بالکل ٹھیک۔ حیا کر، ماواں نوں ایہو جیہی گل نہیں کری دی۔ مرنے، اونج مینوں بیوہ کرنا ای تے سو بسم اللہ، میں راضی آں۔ ہاں، فیر شے، ہور شے دے بیوہ کر، ہتھیں مار چھڑیں مینوں۔ اللہ کرے ستا سوں جاویں توں۔ کی وجہ بنی، مینوں پہلے دس، کیوں توڑی منگنی؟ او تیری منگنی ایہدیاں گلاں توں ٹٹی، میں توڑی اے؟ آپ توں گانے گانا پھرنا ایں، عشق کرنا پھرنا ایں، میرا ویاہ نہیں ہون دے رہیا۔ ویکھ، میرا پتر ویکھ لے 1 منٹ چ کمزور ہو گیا۔ 1 گھنٹے چ ماں صدقے لا۔ ہائے میں مر گئی، لے بڑھاپے ولے وی ٹر پئی۔ اوئے میں نہ بندے بنو، اٹھو اگے لگو، لگو گھر چلیے۔ کیہڑے گھر چلیے؟ تیرا خانہ خراب، تیرا ستیاناس تیرا، مرے توں اللہ کر کے۔ مینوں نہیں پتہ۔ تیرا ککھ نہ۔ کڑی لیا کے دیو مینوں۔ او یار، کی کراں؟ جا، ایئں کر، کسے کوئی پھپھی، کوئی ماسی، کوئی اوہناں دی کڑی جوان، کہ ساریاں نس بھج گئیاں نیں، اوتھے ای لے دے اوہنوں۔ ساڈے چ الحمدللہ ویاہ کردے نیں، ویاہ۔ سبزی لین گئیاں ای نہیں واپس آندیاں۔ میرے آڈے چ گل اے۔ میرے پتر دا مینوں ویاہ کرا دے جتھے اوہ چھاں دا۔ تے میں ویاہ نہ کرا دینا، گھر تے چلو اک واری۔ کتھے؟ ایہہ اوتھے وی سیاپا ایہی رہنا۔ ہیں؟ گھروں نکلے او تاں منگنی ٹٹی، گھر جاؤ تاں منگنی ٹٹی، توں چاہنا کی، مینوں پہلے دس۔ پہلے مینوں ایہہ دس وے، اور رکشے والی کی کہانی کر، رکشہ توڑ کے آ گیا ہوندا، اوہ کیویں ٹٹیا؟ رکشہ تے ٹٹنا ای سی آپ ای۔ ہاں۔ جدوں منگنی ٹٹ گئی تے رکشہ تے ٹٹنا ای سی۔ ایہہ وی تیری گل صحیح کاکا، ہر کم ای ٹٹدا بھجدا پیا۔ ہر بندے سانوں برا بھلا کہہ رہے آ، منگنی جو ٹٹ گئی۔ صبح دا گل پین ڈئے نیں، اوہناں ہمسایاں دا رکشہ توڑ چھڑیا ای پھڑ کے۔ تینوں کیہڑا آہندا وی رکشے پہ گیں گیں کر، اتوں دیوار چ مار تی۔ میرا نہ ویاہ ہویا، میں کپڑے لاہن لگا سارے اتھے۔ او میں بندہ پتر بن اوئے۔ میں محلے چ کی منہ وکھاواں گی؟ ہن تاں میں باہر سبزی لین وی نہیں جا سکدی۔ لوکی کہن گے تیرے پتر دی منگنی ٹٹ گئی تیرے بندے دی پاروں۔ ہائے ہائے، تیرا بندہ ایڈا عیاش اے، تیرا بندہ ایڈا بے غیرت اے، تیرا بندہ ایڈا بے شرم اے۔ میں کیہدے کیہدے مہنے سناں گی؟ ایہہ سارا کجھ تیری وجہ توں ہو رہیا ابا۔ او نہیں، او میری وجہ توں نہیں ہو رہیا۔ تینوں میں کہیا سی سامان بنھ تے کراچی نکل جا۔ سوہنی مٹھیائی لیا کے اوہناں نے رکھی، بوتل رکھی اے، چاہ رکھی اے، ہیں؟ جدوں ایہدے ولے دھیان پیا تاں اوہنے کہیا مینوں ایہہ چنگا لسن آئی۔ میں ہن پتہ لگ گیا مینوں۔ ایہنے باہر بڈھی رکھی اے نا، ہاں۔ اوہناں نے میری بڈھی رکھ تی اے۔ ہاں۔ اوہ توں اپنی بڈھی لے کے آ، میں تینوں دساں۔ واہ جی واہ، اوہ جیہڑی رکھی بڈھی تینوں دے دیوے، ہاں۔ تے گھر اوہ بڈھی آوے، نونہہ دی نونہہ تے سوکن دی سوکن، ایہہ مینوں نہیں برداشت، میں تینوں۔ تے تینوں پیاز کٹ کے دے گی، ٹماٹر کٹ کے دے گی، تیرا ساتھ کرے گی، ہور کی کرے گی؟ چلھے چ پوے تے نالے اوہدا پیاز تے نالے اوہ پوے۔ سگرٹاں ای پھوکی جاندا اے۔ نشئی بن گیا اوہدی خاطر۔ میرا تے دل کردا کسے نوں 15 روپے دے کے نا تینوں مروا دیاں میں۔ اچھا، اینا مل رہ گیا؟ تے ہور کی؟ پتر، 15 لے کسے نہیں مارنا۔ ساریاں چھڈ، مینوں مروا پہلے۔ بھاویں 20 منگ لوے، ایہنوں مروا دے اج۔ میری گل سنو، یقین کرو، اک بی بی نوں راہ پچھیا تے میں اوہنوں گھر چھڈ ٹر گیا۔ کوئی گل ہے وچ؟ ہائے، میرے۔ ایہہ ساریاں تہانوں ای راہ پچھدیاں نیں۔ او تیرے مامیاں نے اس گل دا بات دا بتنگڑ بنا لیا۔ خبردار، جے میرے بھراواں دا ناں لیا۔ میرے بھرا نے صرف زندگی چ اک واری جھوٹ ماریا، جدوں تیرا میرا نکاح سی، تصویر کسے ہور دی وکھائی، پلے بجو نوں میرے پا دتا۔ اوئے ہوئے۔ اس بعد کدی او میں مر گیا، میں بجو اج، اج بجو۔ اودوں کہندی اے، توں میرا ہیرو، توں میری چاکلیٹ، توں میرا پھل۔ پر کی ہن آہندی اے؟ دموسا جیہا، بھانڈا جیہا۔ بھانڈا جیہا۔ بیٹھا وے کڈا برا لگدا، توبہ استغفار۔ ہیں، ایہہ مینوں لگدا کہ گھر وی جا کے ایہی کل کل پینی اے۔ ایہہ نہیں رکنی جنی دیر میرے پتر دا ویاہ نہ ہویا۔ میرا سیاپا مکانا، تسی اپنا سیاپا شروع کر لو پہلے، ہیں؟ کاکا، میں تے تیری پاروں پئی سمجھانی۔ ویکھ، ہالی باقی ٹائم ہیگا میرے پتر کول، ایدھر ویکھ۔ ککھ نہیں بچیا۔ تھلے کر کے وکھا، ایدھر ویکھ۔ ککھ نہیں بچیا ہن۔ ہاں، ایہدا ککھ نہ بچے۔ او میں نا بندے دے پتر بن جاؤ، کوئی گل بات نہیں، کوئی چکر چکار نہیں۔ اسی بندے دے آں، توں کسے جنگل دے جانوراں دا بچہ ایں۔ ہاں۔ ٹردا وے۔ میں ہن فیصلہ استغفار۔ نہیں پتا، صحیح ٹر۔ آرام نال، میرا جوان پتر ای۔ میں پتر دے پچھوں دی کہن ڈیا۔ ہاں۔ میں اوہنوں نسا کے لے جانا تے ابے نوں اندر کرا دینا میں۔ بس۔ او نہیں، او نہیں کاکا، نہیں، او تیری مہربانی، او نہ۔ خانہ خراب، ایہدی وجہ توں میرا گھر جان تے دل نہیں سی پیا کردا ہن۔ اس واسطے میں کیہڑے منہ نال گھر جاواں؟ نہ جا، چنگا۔ خانہ خراب ہووے، ایہدا ستیاناس ہووے، ساری دیہاڑی کھجل وی ہوئے تے رشتہ وی نہیں موذی دی وجہ توں اگلیاں نے دتا۔ خالی ہتھ گئے ساں، خالی ہتھ فیر واپس آ گئے۔ اوئے، جتھے جائے گی ساڈے نال انج ای ہونا، یاد رکھیں۔ توں جدوں نال جانا نا ابا، اودوں کم خراب ہوندا اے۔ تے چھڈ دیو، ابے نوں گولی مار دیو، لے کے۔ پرچون تے جاؤ سودا لین، اوتھے وی کم خراب، سبزی لین جاؤ، اوتھے وی کم خراب۔ کی اوتھے میری تصویر لگی اے اوتھے؟ تصویر لگی اے۔ ایڈی مشکل نال مامے دی کڑی مینوں اچھی لگی، پیار محبت، تے اوتھے خانہ خراب کر آئے ابا۔ او میری گل سن، تیری ماں نے سارا بیڑا غرق کیتا۔ میں تینوں اگے وی کہنا، بار بار توں سارے راہ چ میرا سر کھادا اے۔ اللہ کرے تیری تھانے چ فوٹو لگے، توں اشتہاری قرار پایا جاویں۔ تینوں پولیس والے راہ جاندے گولی مار دین۔ فوٹو لازمی لانی، سویرے جا کے اپنے ہتھیں لاؤنے فوٹو۔ ہاں۔ کہ ایہہ دہشت گرد ہیگا، پھڑ لو ایہنوں۔ دہشت گرد ہے۔ میں وی جاواں اوتھے، کہواں ایہدا شناختی کارڈ کینسل کر دیو۔ مر گیا۔ اوئے، میری منگنی دا کی بنے گا ماں؟ ایہہ موذی تے ہن کرائے گا صحیح تیرا حساب۔ ماں دیا لیلیا، ماں کرائے گی تیری منگنی؟ او پیو نے کرانی اے، پیو نے۔ میرے نال سُر سدھی رکھ، میرے خلاف نہ بکواس کر۔ بڈھے بارے ایس عمرے عشق کردا توں چنگا لگنا؟ یار، کیہڑا عشق کر بیٹھا میں؟ کہ اوہنے گھر پچھیا سی، ڈائریکٹ پچھیا، میں اوہنوں گھر چھڈ آیا۔ امی کہندی باتھ روم چ بہہ کے توں گانے گاؤندا ایں۔ یار، امی تیرے دا دماغ خراب اے۔ یا وچولیا، آ پتر دا وچولا بننا پیا، میرے نال صحیح لے۔ اندر تاں ویندی ہو۔ اے لو، ہن نواں کون آیا اے؟ میں ویکھ۔ ماسی۔ ہائے ہائے، نی ہولی بول نی، اگے سر نوں پیڑ۔ کون اے؟ میں آں۔ کی تے توں اپنے منڈے نوں سمجھاندی نہیں، کل دا ساڈا نقصان کر کے آ گیا اے۔ ہائے ہائے، کی کر کے آیا میرا منڈا؟ سی تے ایتھے آں۔ کی کر کے آیا؟ جا ساڈے رکشے دی حالت دیکھ توں۔ کی؟ کی اوہنے حال کرتا اے؟ تینوں ہور کوئی کم نہیں ہیگا؟ ہائے ہائے، نی بھین میرے نال دھیے گل کر، کی ہویا کی اے؟ کی ہویا اے؟ ساڈا پورا رکشہ خراب کر کے آ گیا۔ اپنے لالے نوں بلا لیا، ایتھے لاشاں وچھا دے گا۔ ایویں لالے نوں بلا لیا، کیوں لالے نوں بلا لیا ایتھے؟ وے توں چپ کر وے، تیرے نال گل نہیں کیتی۔ میری گل سن کڑیے، ایتھے بہہ کے تحمل نال گل کر، ہویا کی ہن مینوں صحیح گل دس۔ میری نا گل سن لے ماسی، میں تینوں کہہ رہی آں۔ ہائے ہائے، ایہدے کولوں شرم کھانی میں۔ نہ منہ نہ متھا، جن پہاڑوں لتھا۔ ہیلو، تسی میرا ویاہ کرا لو، تسی ویاہ کرا لو۔ منڈے نے تیرے نے کیتا میرے لالے دا رکشہ خراب۔ اچھا۔ ٹھیک اے، بڑی مشکل نال میں اوہنوں بٹھا کے آئی آں۔ اچھا۔ جے اوہ آ گیا تے ایہدی تے لاش کڈھ کے جائے گا۔ نی لاش ہووے تیرے بھرا دی، لاش ہووے تیری۔ ایہہ گھر آ کے ساڈیاں لاشاں کڈھن لئی۔ ہاں تے گھر آ کے کڈھے گی، توں کیہڑے ویہڑے چ رہنی ایں؟ ہائے، حیا شرم تینوں کوئی نہیں؟ سروں سروں۔ نی جا نی اٹھ آودے گھر چل، چل۔ میں تینوں کہہ رہی میں اپنے لالے نوں بلا لینا۔ نی لالا بڑا تیرا ڈی سی جھنگ لگیا۔ ڈی سی جھنگ ہی لگیا توں نا۔ نی واز مار نی، تیرے تے بابے آ گئے نیں مینوں لگدا۔ جا نی جا، تینوں ویکھ کے تے مینوں غش پین والی ہوئی پئی۔ اللہ کرے غش تینوں باہر ہی پے جاندا۔ اللہ کرے تینوں کدھرے پوے، ساڈے سکون آوے، تیرے منڈے نوں پوے۔ تسی سارا پورا محلہ۔ خبردار اے، میں تاں وختاں دے نال منڈا جمیا۔ درباراں بختاں نال ہی ہویا ہونا، بختاں والا ہے ہی نہیں، شکل ہی نہیں اوہدی بختاں والی۔ نہیں، میں تاں منتاں من من کے منڈا لیا، اگے اوہدی منگنی ٹٹ گئی۔ سانوں آہ سیاپا پیا۔ اس مسٹر بین دے منہ والے نے کنے منگنی کر لئی؟ نی رام کر پنک پینسلے۔ اکھاں نہیں ایہدے کول ڈڈے ہونے جے تیرے منڈے نال منگنی کر لئی۔ اپنی لڑائی لڑو، میرا کیوں خانہ خراب کر رہے ہو؟ جا وے بھراوا، میں تے تینوں منہ نہیں لانا پسند کردی۔ ویسے گل تاں صحیح کرن ڈئی مسٹر بین والی۔ اماں ویکھ لے، توں وی نال رل گئی۔ میں تینوں کہیا سی، میں تینوں کہیا، توں مندی نہیں۔ بےبے میری گل سن لے۔ ہاں۔ تحمل نال میری گل سن۔ اک تاں میں بےبے نہیں آں۔ منڈے ردی چ ویچ دئی دے نیں۔ اک، ہیں؟ تینوں وی ردی کاپیاں چ لیا تیرے بھرا نے۔ جا، شاہ رخ خان دا رشتہ آیا پیا ای۔ شاہ رخ خان دا؟ آہو۔ ہائے، تسی مسلمان نہیں ہو؟ تہاڈا تعلق انڈیا توں ایتھے آ گئے ہو۔ ہیں؟ مسلمان ای اوہ وی۔ مسلمان اے؟ آہو۔ ایہہ تینوں کیویں پتہ؟ توں تے اج دی کڑی ایں۔ اوئے میں مر، تیرا بھرا فیر غیرت مند نہیں ہیگا جے توں اوتھے وی ایہی ایہی۔ میرا بھرا غیرت مند، تیرے منڈے نال تے بہتا ہی ہویا۔ کاہدا؟ ویکھ۔ بلا کے لیائے ایہناں نے پستول۔ نہیں، پستولڑی اسی جیویں کدے ویکھے نہیں۔ میرے بندے کول گن ہوندی سی وڈی۔ تیرا منڈا پتہ نہیں اپنا آپ کیویں سانبھدا تے گن تے بہت دور۔ اوئے، آہ خانہ خراب اے، منڈا نہیں اے، ابا اے میرا، ایہہ خاوند اے۔ استغفر اللہ۔ میں کہنی آں، ایہہ ہن گل ایتھے ہی ہو جاوے چپ، تے بڑی گل اے۔ نا، لالا تے میرا آؤ گا۔ او ویکھ لاں گے تیرے لالے نوں ایڈا۔ نہ ویکھیں، ڈر جائے گا ای۔ 10 منٹ ہو گئے تیرا منہ ویکھ رہیا، لالا لالا لائی توں۔ شکر کر توں میرا منہ ویکھنا، تیرا منہ تے تھکن والا۔ اوئے نی خبردار میرے منڈے نوں کوئی گل کیتی، میں تے بندے دا ناں پئی لینی آں۔ نی جا، نی جا، اپنا بندہ تے پہلے صحیح کرا لے، بندہ۔ اوئے۔ نہ بندہ نہ بندیاں ورگا۔ ویسے آہ صحیح کہیا ای۔ ہے نا؟ ایہہ میرے دل دی پچ گئی اے نا؟ پتہ سی۔ کڑیے، تینوں کیویں پتہ ایہو جیہا؟ شکل توں۔ ہیں؟ آہو۔ ہور توں ہی جاننی اے نا میں، استغفر اللہ۔ ہاں۔ توں ہی جاننی کنا کو بندہ۔ بابا عبداللہ۔ ہیں؟ وے تسی چھتر دی قینچی طرح کٹر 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 گلاں کردی اے۔ توں تے بڑے آرام نال گلاں کرن ڈئی ایں، جے توں ہی کہہ سکنی ساں کہ دھیے آ کے بہہ۔ پہلے میری گل سن، توں رکشے والے دی بھین اے کہ درزی دی اے؟ توں قینچی طرح زبان۔ رکشے والے دی بھین آں، تاں ہی تے انج آں، درزی دی نہیں آں، نہیں تے وڈھ ہی دیندی تینوں۔ نہیں خبردار مینوں وڈھے، ماں تاں دے توں کھا بیٹھی ایں۔ میں نہ کرنی آ تیری عزت، تے کرا لے میرے کولوں عزت، نہیں تے محلے والے آندے میرے کول گالاں سکھن۔ نہیں، مینوں تے تیری شکل توں لگدا پیا کہ گھر والیاں دی توں عزت نہیں کردی تے میری کتھوں توں عزت کرنی؟ جا نی جا، تیرے ورگی مائی دی تے کرنی وی نہیں چاہیدی۔ نہیں، اٹھ نی اٹھ، میرے گھر بہہ کے کہنی پئی جا نی جا۔ تیرا گھر، تیرا گھر، تیرا اپنا اے؟ ہاں، تے ہور؟ لے کے تے اپنا اپنا پائی جا۔ کاہدا؟ اجے تے کرائے دار دے تے گلاں تے ایتھے ودھ ودھ کدی ایہہ، کدی ایہہ کرنی اے۔ تینوں پتہ اے؟ ہاں، تے ہور کی، بھرا تیرا رکشہ چلاندا اے۔ ہیں؟ 20-20 روپے، 30-30 روپے تے تسی جوڑ کے رکشہ لیا منگ کے۔ تیرا منڈا اوہی تے برداشت نہیں اوہنے کول ہون ڈیا، فیر وی کجھ کردا۔ ویہلے وانج نوں اللہ جانے کڑی۔ نی کڑیے، میرا پتر ایتھے نا ہنے بیٹھا، دل گھٹ کے تے ڈگ پینا ای۔ ڈگ جاوے۔ ہاں۔ تاکہ کم وی پورا ہو جائے گا، فاتحہ وی پڑھ کے ٹر جاؤں گی۔ لوکی عام ڈگدے نیں، اوہ نک پرنے ڈگدا ای۔ میں تینوں دساں، جے اوہدی نک چ خون نکل پیا، قتل تیرے تے پے جانا ای قتل۔ ہاں، قتل پوے، میں کہنی آں نا تے قتل وی میں لے لاں گی، مر جا کدھرے۔ اماں، ہاں۔ منگنی میری ٹٹ گئی اے۔ ہاں۔ ایہدے نال گل کر۔ ایہہ وی گل توں نہیں کیتی۔ اے میں کہیا دھیے، تیرا ویاہ ہویا؟ آہو۔ ہیں؟ ہویا، ایہدے نالوں تے میں بہتر ای آں۔ بہتر؟ جے کتے توں میرے گھر دی نونہہ بن جاندی نا، آندے جاندے نوں توں بھونکدی رہندی۔ ایہو جیہی میں نونہہ لینا چاہنی آں۔ میں کہنی آں، میں بھونک بھونک کے سر پھوڑ داں گی ایہنوں، تے لے جا کدھرے۔ ہیں؟ نی چپ کر نی۔ پہلے میرا دماغ خراب، منڈے نوں ویاہن گئی آں، اگوں منگنی ٹٹ گئی، ایہدا ویاہ ٹٹ گیا پھڑ کے۔ ایہو جیہے منڈے دیاں منگنیاں نہیں ہوندیاں، اعلان ہوندے نیں کہ 7 وجے جنازہ، چک وی لوو، پیا پیا ای آکڑ گیا اے۔ نی آکڑ تیرے پچھلے کیوں آکڑے؟ میرا پتر تاں نرم اے، ہیں؟ جا نی۔ ملائی وانگوں۔ مسٹر بین ورگا منڈا لئی پھردی۔ نی جا نی چھرلیے۔ نی جا نی بھینا، جا نی جا۔ نی دفع ہو نی توں ایتھے تیرے گھر بیٹھے۔ جا توں چھڈ۔ توں چھڈ دے اپنا منڈا کدھرے، سمجھ لے جا۔ اس توں پہلے میں تیرے جونڈے پٹاں، نکل جا ایتھوں۔ میں تاں، چل نکل ایتھوں۔ خانہ خرابہ۔ ہے ویکھ تاں سہی، ہیں، ایہہ تاں قینچی وانگوں کڑی چر چر کیتی جاندی اے۔ تے نی میں لالے نوں لین چلی آں۔ توں رہن دے، لیان دے سو لالے نوں۔ لالا کیہڑا منہ چ آکڑدا؟ اساں ویکھ نہیں لینا لالے نوں۔ ابا توں کہندا انج ای اے، مڑ کے توں ٹائم سر سوں جانا ایں۔ توں سانوں مار پئی جاندی اے، آپ توں سویرے 10 وجے اٹھنا۔ اوہ لالے نوں لین گئی اے، کوئی برفی لین نہیں گئی اوہ۔ ہن پتہ نہیں کی ایتھے سیاپا پینا اے۔ او لالا، ایہہ کیہڑا ٹارزن دا پتر اے؟ منگنی وی ٹٹ گئی، ہن ایہہ لڑائی، مینوں لگدا ساری رات اسیں ایہہ کل کل چ ای پئے رہنا۔ ایہہ تیری ماں دی کمال ای سارا۔ ایہنے شروع کیتی اے صبح دی کل کل۔ کہندی لیانی آ میں لالے نوں، تے لے آوے، میرا ناں وی پینو کپتی اے، کڈھ وٹ دیاں گی اوہناں دے۔ کی ہویا جے میں اچی نہیں بولدی، مینوں گل نہیں آندی تے اج میرا گل اوہ آ گئے۔ کی اے نی؟ لے آئی آں میں اپنے لالے نوں، ہن توں ہو مائی سدھی۔ میں تاں پتر تیرے نال کوئی گل ای نہیں کیتی۔ کی ہویا کی؟ میں تاں گل ای کوئی نہیں کیتی۔ میں کہیا دھیے بہہ جا، کی گل اے؟ ہیں؟ دھی بھین دا کم، بہہ جا بھا، توں وی بہہ جا۔ آ جا کڑیے، توں وی بہہ جا۔ کی ہویا کی اے؟ دس تے سہی مینوں۔ لالے نے جیہڑی جیہڑی گل کیتی نا، میری تے نہیں برداشت سیگی، نہ۔ کی کہیا، کی کہیا ایہنوں؟ اوئے، میں کی کہنا بھا؟ میں تے ایہی کہیا کہ تیرا بھرا آندا ہووے، چاہ پانی پی جائے گا۔ نہیں، ایہہ رکشہ کنھے باہر اے؟ اوہدیاں لائٹاں شائٹاں کنھے؟ ایہنے، میرے کول پچھ، مسٹر بین دے منہ والا، ایہہ۔ میں۔ کنھے توڑیا؟ میں توڑیا۔ توں کیوں توڑیا؟ میری منگنی۔ نہ، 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 پستول نہ کڈھیں، پستول نہ کڈھیں، پستول نہ کڈھیں۔ پستول لائی پھرنا۔ ہائے میں مر گئی، رکشے والا تے ڈب چ پستول اے۔ کی گل، توں غنڈہ اے کوئی ایتھوں دا؟ نہیں، ایہہ کنھے، ایہہ توڑیا کنھے؟ کی؟ لائٹاں کنھے؟ ایہہ تاں بچے نوں غصہ چڑھیا سی، ایویں کتے کو مار بیٹھا تے۔ بہہ کے گل کر، بہہ کے گل کر۔ میری گل سن بھائی رکشے والے۔ ہاں۔ اسیں گئے آں منڈے دا ویاہ کرنا۔ اگوں ایہدے پیو نے کوئی باہر بڈھی رکھی اے۔ کی دکھ تے بگانے بندے نوں دسنا، پر تینوں دسنا پینا۔ ایہدی ٹٹ گئی منگنی، ایہنوں چڑھ گیا غصہ۔ او نہیں، مینوں رکشے دا دس، مینوں اگوں منگنیاں دا۔ پستول نہیں کڈھنی، پستول۔ پستول کیہڑا لا کے سانوں قتل کرن آئے جے؟ تینوں میں دسنی پئی آں۔ جیہڑی گل میں کرنی آ، مینوں اوہ دس کہ لائٹاں، میرے رکشے دیاں لائٹاں کنھے؟ اوہی تاں دسن ڈئی آں۔ منڈے نوں ایتھے غصہ چڑھیا، باہر نکلیا، ایہنے گھسن ماریا تے تیری لائٹ ٹٹ گئی۔ نہیں، گھسن جا کے رکشے نوں مارنا سی، ایتھے گھر کسے نوں گھسن ماردا؟ ہاں، گھر دیاں چیزاں پتہ کنیاں مہنگیاں آندیاں، باہر دیاں تاں فیر وی چلو آ جاندیاں نیں۔ اوئے، رکشے دیاں لائٹاں کیوں توڑیاں توں؟ بس میں توڑتیاں، میں کیہا میری منگنی ٹٹی، میں کیہا کوئی چیز تے توڑو۔ نہیں تے توں پیو دیاں لتاں توڑ، توں میرے رکشے کیوں توڑن ڈیا؟ اگے دو واریاں توڑیاں نیں، اگوں فیر ٹر پیندا، میں کی کراں، میں دس۔ نہیں توڑیاں، تہاڈے گھر دا مسئلہ اے نا، میرے رکشے دی لائٹ کیوں؟ لالے بس، پستول نہیں، پستول نہیں، پستول نہیں کڈھنی لالے۔ میں تے لیاندا کوئی شے نہیں، ایویں پستول پستول کری جانی۔ نہیں، ایہہ سواریاں کن پٹی تے پستول رکھ کے بہوندا۔ میں جیہڑی گل کرن ڈیا، مینوں اوہ دس۔ ٹھیک اے نا؟ ایتھے 1 منٹ توں پہلاں میں ساریاں لاشاں وچھا دیاں۔ نہ، نہ، نہ۔ لاشاں ایویں وچھا دیاں گا، لائٹ ٹٹی اے تے لاشاں وچھا دیاں گا۔ نہیں، لائٹ سستی ہوندی؟ کنے دی؟ لیاؤ، دیو 6.5 لکھ روپیہ۔ اوہ، 6.5 لکھ! ایہنے چ تاں مائی۔ پستول نہیں کڈھنی لالا۔ تیرے ورگیاں ہوندیاں نیں، ایتھوں بھرا قتل کرا کے جائیں گی توں۔ کیہدے کول؟ لگدا اے۔ تینوں قتل کرا۔ تیرے ورگے بندے مار کڑیاں ہوندیاں نیں۔ اک منٹ مائی، اک منٹ۔ کاہدی کی مائی؟ میں تینوں مائی نظر آنی آں؟ میرے گھر بہہ کے، میں مر گئی لوکو، مینوں مائی کہہ گیا، دس۔ تے توں مائی نہیں؟ نہیں۔ تے مائی اے تے ہور کی؟ ہالے اک ای تے میرا منڈا آ، ہن 30 سالاں دا ہونا اے۔ ایہہ میری امی تینوں مائی لگدی اے؟ قبر چ لتاں اے تیرے منڈے دیاں، توں ہجے وی مائی نہیں۔ تیری ماں مائی تے نہیں لگدی، اوہ تے آئٹم سانگ کردی اے نا۔ ہائے میں مر گئی، مینوں گلوکار بنا دتا۔ ہائے میں تاں کدی اچی مائی۔ لالے، پستول نہیں کڈھنی۔ اماں توں وی چھری لیا، جیہڑا پیاز کٹن والی چھری نا، توں وی لیا۔ اج ویکھ لینے اج۔ اوہ پیاز کٹن والی، میری شکل گنڈھے نوں ملدی؟ پیاز کٹن والی چھری کی؟ ایہہ بار بار کیوں ڈب نوں ہتھ لاؤنا؟ نہیں، پستول۔ دس نا، ادرک نال شکل ملدی میری؟ چھری کی کرنی مینوں، ایہہ تے دس۔ چھری کی کرنی؟ لالے بس، پستول نہیں کڈھنی۔ او دھوانیا، او دھوانیا جیہا، کاہنوں آکڑن ڈیا ایڈا پیا؟ ہاں؟ گل آرام نال وی ہو سکدی اے۔ توں کون؟ ایہہ ابا میرا۔ کیہدا؟ اس منڈے دا۔ گل میری اوہدی ہون ڈئی، توں وچ بولن والا کون؟ خوامخواہ دا پیو ای لالے۔ ہاں؟ خوامخواہ دا۔ خوامخواہ دا۔ تیرا کی ناں اے؟ میرا جی ریاض۔ او ریاض، توں اوہ کہن ڈئی خواہ مخواہ دا پیو اے، اوہ توں کہن ڈیا ریاض دا پیو اے۔ مینوں بندہ دس دے۔ لالے، پستول نہیں کڈھنی، لالے، پستول نہیں کڈھنی۔ کھرکن تے دے مینوں، کی ہو گیا تینوں؟ ہے کھرک پئی تہانوں؟ او آرام نال، میں ایدھر کن چ گل کرن ڈیا، تینوں کیویں سمجھ لگ گئی بھائی؟ کر گل۔ آ کردا نہیں تے موسیا جیہا، ہن بول۔ آ غیر بندہ مینوں چپیاں دے گیا۔ آ غیر بندہ میرے منہ تے منہ چڑھا کے ای پیا گلاں کردا اے۔ ہیں؟ ایتھے تیری غیرت سوں گئی اے۔ خانہ خرابہ۔ لوئی تے میرے ہتھ توں۔ لالے، پستول نہیں کڈھنی۔ اچھا چل بہہ جا، نہیں کڈھدا۔ ہن توں میرا غصہ ٹھنڈا کر دینی 1 منٹ توں پہلاں۔ بھائی جی، میری گل سنو۔ مینوں ایہہ دسو، مینوں ایہہ نقصان جیہڑا ہویا رکشے دا کنے دینا؟ او دے لینا تیرا نقصان۔ ہاں؟ توں ایڈا بھلواں ماجو، ویکھ تے سہی۔ ماں جی نوں سمجھا۔ لے، توں لے لے پیسے۔ ایہہ ماری اگے وی لڑائی چ سوں جاندے نیں۔ ہاں جی۔ ہاں؟ ہاں۔ ہاں جی۔ میرے واری تے نہیں ستی سی۔ نہیں، ہن خراٹے کاہدے؟ ایتھے مینوں پیسے بھا جی، میری گل سنو، تہاڈی لائٹ ٹٹی اے نا؟ میرے ولوں سارے سوں جاؤ۔ ہاں جی۔ ایتھے پیسے دینے پینے تہانوں۔ او یار، دے دینے آں پیسے، ایڈا سارا۔ نقصان بھرن توں بغیر تے اسیں جانا ای نہیں، نقصان تہانوں بھرنا پینا، میں تہانوں دس۔ اماں! بندہ مر گیا میرا! ہائے، بندہ مار دتا ای! میرے لوکا، بندہ مر گیا میرا! او کتھے گولی وجی؟ تھانے فون کرو، تھانے فون کرو، تھانے۔ اک منٹ، اک منٹ، گل تے سنو۔ او تسیں کوئی خواب ویکھیا؟ تینوں کڈا شوق تیرا بندہ مر جائے، رنڈی ہونا ای۔ ہائے، اللہ کرے تیرے منہ مبارک۔ تسیں کوئی خواب ویکھیا، تسیں ستے ہو، تسیں ڈر گئے ہو۔ تسیں حسین خواب دیکھیا، ایہہ مکمل نہیں ہویا۔ اچھا، میں کہیا کڑی نے کہیا توں پستول کڈھیا، میرے بندے دی تُنی تے پستول ماریا۔ او مائی، ایہو جیہی گل نہیں ہوئی۔ لالے، پستول نہیں کڈھنی۔ او کدوں میں ہن ایہہ وی نسوارا کراں، دس؟ ایہہ وی نسوارا کراں؟ ہائے ہائے وے، توں تاں بھائی جان ای کڈھ دتی میرے بندے دی۔ لیا بھائی، پیسے دے۔ او دینا پیسے، کنے پیسے؟ کی ناں کی تیرا؟ میرا ناں وحید۔ وحید، پیسے دے دے مینوں۔ ایہنے تے کدی گھر خرچہ نہیں دتا تے تینوں پیسے کتھوں بھائی دے؟ جیہڑا رکشہ توڑیا جے نا، میں تیرا منڈا چک کے لے جانا مینوں۔ کیہڑا منڈا؟ کیہڑا منڈا چک کے لینا؟ منڈے میں نے تینوں اک چھڈنی اے، توں آپ دروازے باہر جانا اے۔ کیہدا؟ ایہنوں چک کے لے جا بھا۔ میرا خیال تہانوں اس گل دا او بھا جی، ایہنوں غلط فہمی ہوئی۔ لالے، پستول نہیں کڈھنی۔ اچھا، توں مینوں نا صرف ایہہ یاد کرائی جانا اے۔ بس۔ پستول نہیں کڈھنی، پستول اس طرح۔ زبانی لڑ، میں تینوں کجھ نہیں کہندی، اس طرح خون خرابہ نہیں چاہیدا۔ اس طرح فیصلے نہیں ہونے، مینوں پتا نا۔ نہیں چھڈنیے۔ بہہ جا، بہہ جا، بہہ کے کر لے گل۔ مینوں صرف اوہ غصہ ٹھنڈا کر دیندی چھوٹی، میں کہیا چل۔ ایہہ تاں شدنی اے، تینوں جوش توں آہندی کہ اٹھ کے قتل کرے تے توں دیر چاویں، ایہہ جاوے باہر تیریاں ملاقاتاں تے۔ تیرا ہووے قتل تیرا۔ آ ویکھ لے، آ ویکھ لے، میں گل وی کوئی نہیں کیتی تے کوئی کنیاں کیتیاں۔ مائی، تینوں سمجھ نہیں آندی۔ وے لوکو، وے لوکو، مار گیا سانوں، وے لوکو، وے ایدھر آؤ، وے ماں بھائی مار گیا، آ شدنی سانوں مار، وے اٹھ وے موچیا، ایہدے سر چ کوئی چیز مار۔ ساڑے رک توں۔ ایسا نہیں اے۔ مارے تے سہی، کوئی کڈھے تے سہی مینوں ایتھے چیز، کوئی مارے تے سہی بھلا۔ لالے، پستول نہیں۔ او مینوں کوئی واری دیو تے گل کراں۔ لالے، کڈھ دے پستول اس بھائی تے، اس مائی تے، تے اس پتر تے۔ جا، اجازت دتی تینوں۔ اکو ساہ چ تنے مروا لے۔ مرواواں گی۔ لے۔ پیسے دیو۔ او بھائی، پیسے دے دیو۔ او دینا پیا، صبر کر یار۔ ہاں؟ پیسے، پیسے۔ ایہہ بوریاں بھر کے اگے رکھیاں۔ ایتھے میں پیسے لے کے جانے، اس طرح میں جانا۔ بھائی، تیری صحیح رن تے کنے کو پیسے لے کے او چھبیاں دین ڈیا، توں وی دے، چوڑیاں پائیاں توں۔ ماما جی، توں تلی نال گل کر۔ اج خنجر اپنا پرانا، جیہدے نال مجھ کوہی سی توں۔ لک لا کے دے، میں ای ماراں ایہنوں۔ ہاں۔ اک منٹ، کیہڑا کون خنجر کڈھے گا؟ ہائے ہائے، قربانی سی، اوسے خنجر نال ایہنے مجھ ڈھاہ لئی سی۔ کنے؟ ایہہ ٹھڈا مار کے تے ذبح کر دتی۔ اوہدی قربانی اسی ہاں جی۔ اپنی گل کر رہی ایں، توں تے فیر زندہ بیٹھی ایں۔ ہاں، آئے۔ اسیں کوئی عام نہیں ہیگے، ابا میرا پہلے قصائی سی۔ ہاں۔ کون قصائی سی؟ ایہہ ابا میرا۔ قصائیاں دا کم کردا؟ ہاں جی۔ ہن ایہہ کھلاں ویچدا اے۔ چار پنج چھریاں اندر پئیاں نیں ساڈے کول، ٹینشن سانوں پستول پستول دا نہ دینا چاوا۔ نہیں تے ایہدے لڑن والی کیہڑی گل اے بھرا؟ تسیں، میں کہنا، بہہ کے جیہڑی گل اے، ایہہ گل کہنی پئی آں نا۔ گل ہوندی، گھنٹہ ہو گیا توں ساڈا خون خشک کیتا اے۔ ہن تاں چھری نہیں کڈھنی۔ او نہیں، چھری کڈھدا، کتھوں کڈھن ڈیا؟ نہ، نہ۔ چھری کڈھن والی ایہدے چ کیہڑی گل؟ آرام نال بہہ کے گل کر لو۔ نہیں، نہیں، ہن پستول کڈھو جیہڑی تسیں لیاندی اے۔ او نہیں۔ نہیں، نہیں، اوہ تے میں ویسے ای گل کر رہی ساں، باہر دی۔ اچھا۔ خالہ جی، اوہ تاں اونج ای کڑی بس۔ خالہ جی۔ اوہنوں پتہ نہیں نا ہیگا۔ ہاں جی۔ اوہ بچی ہیگی، اوہنوں پتہ نہیں۔ او میں چاہندا ہاں کہ ایتھے بہہ کے۔ ایہہ تے انکل نیں میرے، میرا وڈا بھرا اے۔ جیہڑا تینوں چاء اے نا، توں نہ چھری کڈھیں، توں پستول کڈھ کے، اج پستول توں کڈھ کے ایتھے جانی۔ خالہ جی، ایہہ لڑائی چ کی پیا جے، تسیں دسو۔ ہاں۔ اسیں ہمسائے آں، محلے دار آں۔ اس طرح جے لڑن لگاں گے تے اسیں نکی نکی گل توں اٹھ کے، اک اشارہ نکا جیہا ٹٹا، جے دیندے او پیسے ٹھیک اے، نہیں دیندے تے اسیں آپ پوا لاں گے، ایہہ دو سواریاں ودھ سٹ لاں گے کتے۔ آ بھین تیری جیہڑی میری بےعزتی کر کے گئی، اوہدے پیسے تاں دے۔ او چل کوئی نہیں، اوہ بچی ہیگی اے، تہاڈی وی بچی اے، تسیں معاف کر دیو۔ کوئی نہیں گل۔ میں معاف کر دیو۔ کتے جنی کیتی سی، کتے جنی۔ کیہدی؟ ہائے۔ جیہدا ناں پینک بتی، اوہ کر گئی ایہدی کتے جنی۔ اوہدی بندی سی، میں پتہ کی تہانوں صحیح دساں، اوہناں دی بندی سی۔ کالا جی، تسیں وی پیار نال بولیا کرو نا، ہمسایاں نال اس طرح لڑائی پے گئی تے فیر اگوں ای ساری تسیں ساڈے ہمسائے جے؟ ہاں جی۔ کڑی دا کتے کیتا اے کہ نہیں کیتا؟ کیہنے؟ توں۔ نہیں، ہلے تے بچی ہیگی، پڑھدی اے، فیر پڑھے گی تے فیر کر لاں گے۔ ہمسائے آں نا اسیں۔ ہاں جی۔ تے رشتے داری چ نہ بدل جائیے۔ اچھا نہیں لگدا، تسیں میرے توں وڈے او، میں رشتہ کردا چنگا لگدا؟ آئے ہائے وے مرنیا، آ میرے منڈے دا اج رشتہ ٹٹ گیا اے، میں تاں پچھیا تینوں۔ کدھر رشتہ ٹٹ گیا؟ میرے منڈے دی گئی آں منگنی کرن۔ اچھا۔ آ موجی دی وجہ تے، ایہنے کتے باہر بڈھی رکھی اے۔ اوہناں نوں لگ گیا پتہ، اوہنے کہیا جنہاں دا پیو خراب اے، اوہناں دا پتر کیہو جیہا؟ اوہنے منگنی توڑ دتی، اسیں روندے پٹدے گھر آ گئے۔ کوئی نہیں، ہن رشتے دا جدوں اوہناں نوں وی پتہ لگ گیا، سانوں وی پتہ لگ گیا، ہن رشتہ تہانوں کتے ہور ای کرنا پینا۔ ہائے میں مر گئی۔ نہیں، توں پستول کڈھ فیر جیہڑی کڈھنی اج ویکھی۔ نہیں، نہیں اماں، انج نہیں۔ نہیں، نہیں۔ اوہ صحیح کہہ رہے نیں اماں، میری گل سنو۔ اوہ ساڈے پروہنے نیں، ہمسائے دار نیں۔ ہاں۔ کنی دیر بعد آئے نیں۔ ہاں۔ جاؤ کچھ لے آؤ کھان پین واسطے تے اسیں وی کچھ کھا لئیے۔ ہاں، لیاؤ، لیاؤ۔ ہاں، لے جا کے، اٹھ کے رکشے تے لے آ۔ کون؟ تسیں۔ نہیں، نہیں، اوہ رکشہ تے ہن اوہ میں ٹھیک کرانے دتا۔ تسیں منگوا لو کوئی شے۔ کی کھانا اے؟ تسیں لے آؤ سیب توں، پہلی واری تہاڈے گھر آئے، کیوں؟ اسیں تے لڑائی کھا کے بیٹھے آں۔ کڈھنے پستول تے کھانے سیب۔ ہاں، اوہ خنجر نہ لیاویں پرانا۔ اوہ نہیں، نہیں لیاندا، نہیں۔ تسیں ایہو جیہیاں گلاں کیوں کردے او کالا جی؟ تسیں ایویں جان کے لڑائی والی گل اے نا۔ فروٹ کٹنا اے نا کاکا۔ میرا چھوٹا ویر اے، کھاؤ، کھاؤ تسیں۔ کھا، کھا۔ آ لے رکھ، دھو کے دیاں گے ایہناں نوں پراں اک۔ نہیں، نہیں، دھو کے ہن۔ نہیں، نہیں، تڑیاں تسیں اینیاں لا لئیاں نیں، اوہنے وی تڑی لائی اے۔ پانی نہیں آؤن ڈیا، ہن دھو لو تسیں، ایتھے کیہڑا کوئی۔ کی مطلب؟ اوہ اگے وی انج ای کھا لئی دے دھون توں بغیر۔ کوئی نہیں، اسیں کھا لاں گے۔ نہیں، نہیں، رہن دے، اک واری پراں۔ آئے ہائے، اک واری پراں رکھ، اگے کیہڑا ایہناں نوں ایسا کرانا ای؟ اگے ایہہ کھاندے نیں سیب؟ ہے ایہناں دی اوقات سیب کا؟ معدہ خراب ہو گیا، کون ذمہ دار اے؟ ویکھو، اسیں تے ایڈے سلجھے آں، یقین کرو کہ اسیں کدی کسے نال نہ لڑے آں، نہ اچی بولے آں۔ توبہ، توبہ۔ ایہنوں، ایہہ نکی نوں تے ہلی گلاں کرنیاں وی نہیں آئیاں، یقین کرو۔ ہلی چھوٹی ہیگی نا، بچی اے۔ تے میں کہنا کہ چلو، تسیں ہن ہمسائے وی او، تسیں وی ماواں بجائی او۔ ہائے، میں کی بناں گی ماں؟ میرا بندہ ہلی جیندا کپتا اے، جدوں فوت ہووے گا تے فیر کوئی سوچاں گی۔ نہیں، نہیں، ویسے میں اک مثال دین ڈیا ہاں کہ چلو تسیں وی ماواں بجاؤ تے تسیں وی ذرا خیال رکھیا کرو، ہاں؟ تھوڑی جیہی گل بات کرنی سکھا دیو، وچاری نوں نہیں بولنا آؤندا۔ اوئے میرے مالکا، ایہہ سکول پڑھی اے؟ کون؟ ایہہ ٹیچراں نوں پڑھا کے آئی ہونی اے۔ نہیں، پڑھدی ہلے پچھے نہیں، ستویں پڑھدی۔ ایدھر سن بی بی، ایہدی زبان جیہڑی نا کاواں نوں ٹیوشن پڑھاندی اے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہدی، جیویں کہ بولن ڈئی، توں ویکھیا۔ بزرگ آدمی او، بچیاں نوں ایہو جیہیاں گلاں کری دیاں۔ او یار، اوہنے جیہڑی بزرگی نہیں یار، کیہڑی؟ میں تے اوہناں دی خالہ ہوراں دی وجہ توں۔ کٹو، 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 کٹو۔ خنجر نہ کڈھیں۔ کون؟ خنجر نہ کڈھیں۔ کیہڑا، کیہدے کول خنجر؟ اوہ بندے میرے کولوں خنجر کڈھ لیندا نا، مجھ ذبح کیتی سی۔ کیہدے کول؟ اوہ قربانی تے، میں کہیا اوہ خنجر نہ کڈھ بھاویں کتے۔ بندہ تسیں لئی پھرن ڈئے، میں تے عزت کرن ڈیا کہ ہمسائے نیں۔ کی لئی پھرن ڈئی آں؟ حق نکاح دا بندہ اے۔ توں پستول کڈھ، کیہڑا کڈھنا اج؟ حق نکاح دا کیہڑا بندہ؟ ہیں؟ نکاح کر کے کی جمیا کی جے، ویکھو تے سہی۔ ایہہ ممتا دا میرا۔ کیہڑا؟ ایہہ منڈا۔ نکر بھار منڈا جمیا تسیں۔ ہائے ہائے۔ اوہدا نک ای نہیں بندیاں چ بہن والا۔ ایہہ تاں ٹیچراں نے کھچ کھچ کے کیتا، جدوں اٹھا کے سپیلنگ پچھدیاں سن تے نک توں کھچدیاں۔ کیہڑی ٹیچر اے جیہڑی اوہ نک نوں تراشدی رہی، مینوں ایہہ تے دسو۔ ایہہ ماں دا قصور ہوندا۔ میں کہیا بچے دا سر خراب ہوئے، نک خراب ہوئے، ماں دا قصور ہوندا۔ ایہی تاں میں کیتا، میں تکھا کیتا، تکھا۔ آ وے ساڈی ماں نے، ساڈی ماں نے وی ہیرو جمے نیں کہ نہیں جمے؟ ویکھ نا، ویکھ۔ دموریے پل تھلے بھاویں دو دکاناں پا لے، اتے لینٹر پا کے رہائش کر لو۔ واہ، نک۔ میرا خیال اے کم ودھنا۔ اج تیری میں پستول ویکھاں، کیہڑی آئی پستول۔ نہ کرو خالہ جی، ایتھے کم ودھ جانا، میں تہانوں نہیں لالا، نہیں، پستول نہیں کڈھنی۔ ہاں؟ نہیں کڈھنی۔ جا اج توں بعد تیری میں قسم کھانا، ایتھے نہیں پستول کڈھاں گا۔ ایتھے نہیں کڈھنی۔ ٹھیک اے نا؟ اماں، ایہدی اکھ دی لائٹ لوٹ نہ توڑیں، میں تینوں دس دتا۔ میری اکھ ویکھ رہیا؟ تیری اکھ دی لالی دسدی کہ توں 200 لے کے جائیں گا۔ اوئے ایدھر دی ویکھ، توں 200 والی ویکھن ڈیا، ایہہ 600 والی ویکھ۔ لائٹ 600 دی پئی، میں تینوں دساں۔ ویسے محلے دار آں، 200 ای دینا اے۔ کیہنے 200 دینا؟ اسیں۔ اوہنے 600 توں بغیر نہیں اوہ بدمعاش نے جانا، میں تینوں دساں۔ میں رکشہ چلانا تے کسے گل توں چلانا؟ اماں ویکھ لے۔ پستول نہیں کڈھنی۔ نہیں کڈھنی؟ نہیں۔ لیا، پیسے دے دے، 600 روپیہ دے۔ ایہہ میرے ابے نے دینے نیں۔ کیہنے؟ ابے میرے نے۔ اوہدے کول ای ہوندے۔ پیسے دے۔ او بھائیا، دے دیندا پیسے، ایڈا کاہلا توں، ٹھہر جا۔ پیسے دے، نہیں تے میں منڈا تہاڈا لے جیویں مینوں پھڑیا نا، انج ابے نوں وی پھڑ کے ایہنوں ای لے جا۔ کیہنوں؟ لے جا، ایہنوں ای لے جا۔ کیہنوں لے جا؟ ایہنوں ای لے جا منڈے نوں۔ منڈے تہاڈے نوں؟ آ لے جا، کوئی پیسے پوسے نہیں آیا۔ ایہنوں ای لے جا، اوتھے سبزی منڈی ایہدے کول ڈھواویں بوریاں، سبزی چکاویں، تیرے پیسے پورے ہو جان گے۔ 600 چ اوہنوں لے جاؤ۔ نہیں لالا۔ ایہنوں لے جا۔ ایڈا گھاٹے دا سودا نہیں کرنا۔ نہیں کرنا؟ نہیں۔ او کڑیے، او 600 چ ایہنوں لے جاؤ۔ تیرا خانہ خراب تیرا۔ لالے، ایہنوں لے لے، کم تہاڈے کول 100 ہے کھلا؟ آہو۔ لیو 100 دیو تے 500 چ تنے ای چلو۔ ہیں؟